میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان لوہار دی لڑکی۔ اس داستان دی فرمائش کردے نیں بہاولپور توں عبدالمالک دھاڑیوال جٹ، آزاد کشمیر چک سواری توں عارف حسین، 428 6R توں مزمل حسین رحمانی ہوٹل والا، لیاقت رحمانی نمبردار، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، راولپنڈی توں رانا جعفر تے چڑھدے پنجاب توں بٹو لہری، بورے والے توں اللہ دتہ چیمہ۔ میرے سجنو، مصر دے اک چھوٹے جیہے پنڈ وچ اک ڈاکو رہندا سی۔ اوہ اک بڑا خطرناک ڈاکو سی، جیہدے کولوں نہ صرف علاقے دے لوک بلکہ وقت دا قاضی وی ڈردا سی۔ ڈاکو ظالم ہون دے نال نال بدکردار وی سی۔ لوکاں دیاں دھیاں بھیناں دیاں عزتاں اوہدے کولوں محفوظ نہیں سن، پر اوہ اپنے پنڈ دے لوکاں نوں تنگ نہیں سی کردا۔ فیر وی پنڈ دے لوکی اوہدے ظلم نالے بدکرداری کولوں ڈردے سن۔ پنڈ دیاں کڑیاں اوہنوں ویکھ کے لک جاندیاں سن۔ اس پنڈ وچ اک لوہار رہندا سی، جیہدی بیٹی پیدا ہوندیاں ہی بچی دی ماں مر گئی۔ اوس لوہار نے اپنی دھی نوں ماں تے پیو دوواں دا پیار دتا تے کدی گھروں باہر نہیں جان دتا۔ اوہ لڑکی بہت خوبصورت سی۔ لوہار بڈھا ہو گیا تے لڑکی جوان ہو گئی۔ اک دن لوہار بیمار ہو گیا۔ لڑکی نے اپنے باپ نوں کہیا، "ابا جان، ہن سانوں ندی توں پانی لیا کے دین والا کوئی نہیں۔ جے تسیں اجازت دیو تے میں پنڈ دیاں کڑیاں نال جا کے ندی توں پانی لے آواں۔" لوہار نے بے بسی ویکھدیاں ہویاں آکھیا، "دھیے، جا، چلی جا۔" تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ لڑکی کہندی، مینوں بابل دے اجازت جاواں، نال سہیلیاں ندی تے جا کے پانی بھر لیاواں۔ بابل سی مجبور تے بے بس، کہندا، دھیے ٹر جا، پنڈوں باہر سجے پاسے ول ندی دے مڑ جا۔ لے کے گھڑا اوہ ٹر پئی اوتھوں، کول سہیلیاں جاندی۔ میں وی پانی لیون جانا، بول سہیلیاں آہندی۔ ہوئیاں جی حیران سبھے، کیوں اج آ گئی؟ ایہہ تے پردے دار سی بی بی، پردہ کیوں ایہہ لاہ گئی؟ ٹر پئی اوہ ول ندی دے، جا کے پانی بھریا۔ ڈاکو ویکھیا حسن کڑی دا، گیا نہ اوسوں جریا۔ ساتھی اک گھلایا اس نے، جا کے اس نوں کہندا، ڈاکو تینوں کول بلایا، تیرے باجھ نہیں رہندا۔ سب سہیلیاں ڈردیاں اوتھے، ایہدی خیر تے نہیں۔ ایہدی عزت لٹنی ڈاکو کسے چھڈانا نہیں۔ اوہ وی ڈردی ڈردی یارو کول ڈاکو دے آئی۔ آ کے کہندی، توں کی کہنا ایں، چھیتی دس دے بھائی۔ بھائی سن کے ڈاکو نوں جی غصہ اوتھے آیا۔ میں بناواں رن نی تینوں، بھائی توں کنج بلایا۔ میرے سجنو، جدوں لڑکی نے ڈاکو نوں بھائی آکھیا تے ڈاکو غصے وچ آ گیا۔ کڑیاں نے سوچیا، ہن ایہدی خیر نہیں، ڈاکو نے ایہنوں نہیں چھڈنا۔ اوہ ساریاں ڈر کے گھراں نوں بھج گئیاں۔ عزت لٹن دا سن کے لوہار دی کڑی نے ڈاکو دے منہ تے چنڈ مار دتی۔ آکھیا، مینوں توں ہتھ لا کے وکھا۔ جدوں اوہنے چنڈ ماری تے ڈاکو دے ساتھی کہن لگے، سردار حکم کرو، ایہدے سارے کپڑے تہاڈے سامنے لاہ دئیے۔ ڈاکو کہن لگا، نہیں، ایہنوں جان دیو۔ کڑی نوں کہن لگا، جا کے اپنے پیو نوں آکھ، اج رات نوں گھروں باہر چلا جاوے، میں رات نوں آ کے تیری عزت تار تار کر دیاں گا۔ جے اوہ نہ گیا تے میں تہاڈے گھر نوں اگ لا کے تہانوں تے تہاڈے گھر نوں ساڑ دیاں گا۔ لڑکی نے آ کے سارا واقعہ اپنے بڈھے باپ نوں سنایا۔ بڈھا لوہار کہن لگا، میں وقت دے قاضی کول جانا واں۔ اوہنے جا کے قاضی نوں دسیا تے قاضی کہن لگا، میں کجھ نہیں کر سکدا۔ جے میں اوہنوں کجھ کہیا تے میری دھی نوں چک لجاوے گا۔ بڈھا لاچار ہو کے گھر آ گیا تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ آ کے بڈھا آکھن لگا، دھیے ہن کی کریے؟ ایہدے نالوں چنگا ہن تے سڑ کے دوویں مریے۔ کوئی نئیں چلدا چارہ میرا، قاضی آپے ڈریا۔ کاہدا قاضی بنیا پھردا، اندروں اوہ وی مریا۔ لڑکی آکھن لگی، بابل فکر کریں نہ کوئی، ویکھی جاؤگی جیہڑی بابل فیر ساڈے نال ہوئی۔ اک توں گھوڑا منگ کے لے آ، میں جنگل نوں جاواں، اوتھے رہندا اللہ والا، اوہنوں گل سناواں۔ گھوڑا آیا، اتے بیٹھی ول جنگل دے جاندی، جا کے اوس بزرگ نوں جی ساری گل سناندی۔ آکھن لگا، فکر کریں نہ، نہ بچہ گھبراویں، بہہ کے گھوڑے اتے اپنے سدھی گھر نوں جاویں۔ کتے دی توں کھل اتار کے بوہے تے لٹکاویں، کر کے بکرا ذبح پکا کے اوہ آیا تے کھاویں۔ آ کے اوہنے دسیا، بابل آیا وچ حیرانی۔ کتے دا جد سنیا اوہنے ہو گئی جی پریشانی۔ کھل کتے دی لاہ کے اوہناں ٹنگی وچ دروازے۔ آ گئے ڈاکو گھوڑیاں دے جی آون لگے وازے۔ بڈھا لکیا بوہے اوہلے، ڈاکو اندر آیا۔ کھان لگی اوہ لڑکی بکرا جیہڑا اوس پکایا۔ کتے دی جد کھل اوس ڈٹھی، کھاندی ویکھی روٹی۔ اوہنے سمجھیا کتے دی جی کھاندی سجنو بوٹی۔ جدوں ڈاکو نے ویکھیا کتے دی کھل بوہے تے ٹنگی اے تے کڑی گوشت کھاندی پئی اے، ڈاکو دور کھلو کے پچھن لگا، توں کتے دا گوشت کھاندی پئی ایں؟ لڑکی کہن لگی، اسیں تے ایہو گوشت ای کھاندے آں۔ ڈاکو نوں لڑکی کولوں نفرت ہو گئی، کہن لگا، میں ایتھے اک پل نہیں رہنا چاہندا۔ لڑکی کہن لگی، تیرے کہن تے میں اپنے ابے نوں گھروں گھلیا اے تے توں جو کرنا اے ہن کر لے۔ ڈاکو کہن لگا، میں تیری شکل وی نہیں ویکھنا چاہندا۔ ڈاکو اپنی گل کر کے پچھاں نوں مڑیا۔ لڑکی کہن لگی، توں ایس توں چلیا ایں، میں کتے دا گوشت کھا رہی آں تے توں میرے توں منہ موڑ لیا اے۔ توں سوچ، توں ساری زندگی حرام کھادا اے، قیامت والے دن رب دے سامنے کیہڑے منہ نال جاویں گا تے کی ایہہ تینوں ویکھ کے رب منہ نہیں موڑے گا؟ کڑی دی ایہہ گل سن کے ڈاکو دا ضمیر جاگ پیا۔ سوچن لگا، میں تے واقعی کدی حلال نہیں کھادا، میرا رب میرے توں کنا ناراض ہووے گا۔ اوہ سر نوں پھڑ کے اوتھے بہہ گیا۔ لڑکی کہن لگی، ایہہ کتے دا نہیں، بکرے دا گوشت اے۔ میں تینوں صرف دسن واسطے کتے دی کھل بوہے تے لٹکائی سی۔ ڈاکو کہن لگا، مینوں معاف کر دے، میں بہت برا آدمی ہاں۔ میں اج توں بعد ڈاکے نہیں ماراں گا، غریباں دیاں دھیاں بھیناں دیاں عزتاں نہیں لٹاں گا۔ لڑکی کہن لگی، جے توں برائی چھڈن دا ارادہ کر لیا اے تے میں تیرے نال شادی کراں گی۔ انج اوہ لڑکی دی دانائی تے اللہ والے دے دسے طریقے نال لڑکی نے اوس ڈاکو نوں برائی دی راہ توں ڈکیا تے فیر اوہدے نال شادی کر کے ساری عمر اوہدے نال گزاری۔ تے فیر اوس ڈاکو نے محنت مزدوری کر کے ساری زندگی اوہنوں حلال دی روٹی کھوائی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، برے بندے دے اندر وی اک چنگا بندہ ہوندا اے، پر اوہ ستا ہوندا اے۔ جدوں اوہ جاگ جاوے تے فیر اوہ برائیاں توں مڑ جاندا اے۔ ایہہ سی میرے دوستو اج دی ساڈی کہانی۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔